یہ جڑا میں کلام پڑھا لگا یہ اللہ دی توفیق نال میں آج ہی لکھے ہے تے آج ہی پڑھا گا انشاءاللہ میرا اللہ بھی قبول کرے گا نہیں انشاءاللہ تسی بھی قبول کرو گے نہیں انشاءاللہ تے کوئی بھی زبان خاموش نہیں ہونی چاہیے اس تو پہلا ربائی پیش کرانگا اور انشاءاللہ انہا الفاظ دا مول میرا اللہ ضرور پائے گا انشاءاللہ کہ تسی محبت میں سبحان اللہ کہنا توجہ نال کہ سوچ بول دی تے خیال بول دائے سوچ بول دی تے خیال بول دائے ہر جگہ رب دا کمال بول دائے سوچ بول دی تے خیال بول دائے ہر جگہ رب دا کمال بول دائے عرض و سما دی سجاوٹاں دے اندر عرض و سما دی سجاوٹاں دے اندر مدنی دا حسن و جمال بول دائے مدنی دا حسن و جمال بول دائے جتھے جتھے عمر تے صدیق بول دینے جتھے جتھے عمر تے صدیق بول دینے سدا اٹھے کفر تے زوال بول دائے سدا اٹھے کفر تے زوال بول دائے پیار کردے دلاں وچ چھپے آنے دوستو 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 کعبے اتے چاڑ کے بلال بول دائے چڑھ کے بلال بول دائے آنا میرا ویر مرکزی عظمت صحابہ کانفرنس کرون والیا علماء کرام تشریف فرما مشائخ اعزاز اللہ دی قسمیں جدا دل کا رب راضی ہو جائے عرشاں والا خدا راضی ہو جائے میں دوبارہ جملہ پیش کر رکھا اتنا بھی تمامے سچا ہاتھ چوکے کہنا سبحان اللہ یہ سوچ بول دی ہتے خیال بول دائے ہر جگہ رب دا کمال بول دائے عرض و سما دی سجاوٹاں دے اندر مدنی دا حسن جمال بول دائے جتھے جتھے عمر تے صدیق بول دینے جتھے جتھے عمر تے صدیق بول دینے سدا اٹھے کفر تے زوال بول دائے پیار کرتے دلاں وچ چھپے آنے دوستو پیار کرتے دلاں وچ چھپے آنے دوستو کعبے اتے چڑھ کے بلال بول دائے دلاں وچ چھپے آنے دوستو کعبے اتے چڑھ کے بلال بول دائے کعبے اتے چڑھ کے بلال بول دائے آؤ پھر میں ایک نویں انداز نال اپنے نبی دے صحابہ نال اپنے نبی دے صحابہ دا یاراں دا ذکر کرتا جاواں پہلا جملہ بولنا ہے مینوں تہاڈی سبحان اللہ تو پتہ چل جائے گا کہ دے سینے اندر نبی دے صحابہ دا پیار توجہ دے نال صدیق عمر عثمان صدیق عمر عثمان صدیق عمر عثمان ہے یار محمد صدیق عمر عثمان صدیق عمر عثمان ہے یار محمد ہے یار محمد صدیق عمر عثمان صدیق عمر عثمان ہے یار محمد ہے یار محمد صدیق عمر عثمان صدیق عمر عثمان ہے یار محمد صدیق عمر عثمان ہے یار محمد شیر خداوی نے شیر خداوی نے دلدار محمد شیر خداوی نے شیر خداوی نے دلدار محمد صدیق عمر عثمان صدیق عمر عثمان ہے یار محمد چمیارانی کی شان چمیارانی کی شان دسام لوگو چمیارانی شان کی دسام لوگو کملی والے دا فرمان دسام لوگو کملی والے دا فرمان دسام لوگو پک جنتی سارے دے
جنتی سارے نے لوگ یار محمد دے صدیق عمر عثمان صدیق عمر عثمان ہیں یار محمد دے ہیں یار محمد دے شیر خدا بھی نے شیر خدا بھی نے شیر خدا بھی نے دیدار محمد دے شیر خدا بھی نے دیدار محمد دے عمر عثمان علی ہر گل تے جی کی عثمان علی عمر عثمان علی ہر گل تے جی کی سب ڈنگ دیکھا کے سب ڈنگ دیکھا کے صدیق نسی کی سب ڈنگ دیکھا کے صدیق نسی کی صدیق نسی کی انج دے یار سبے انج دے یار سبے تابدار محمد دے صدیق عمر عثمان صدیق عمر عثمان ہے یار محمد دے صدیق عمر عثمان ہے یار محمد دے صدیق عمر عثمان ہے یار محمد دے شیر خدا بھی نے شیر خدا بھی نے دیدار محمد دے صدیق عمر عثمان صدیق عمر عثمان ہے یار محمد دے جس دے سائے تو شیطان بھی دور ہوئے جس دے سائے تو شیطان بھی دور ہوئے سن سن ذکر جدا تازہ ایمان ہوئے سن سن ذکر جدا تازہ ایمان ہوئے مراد رسول بھی نے حبدار محمد نے صدیق عمر عثمان صدیق عمر عثمان ہے یار محمد نے صدیق عمر عثمان ہے یار محمد نے وہ یہ جملہ ضائع نہ کریا جی اسٹیج والے بھی محبت نال سارے یہ جملہ سن کے آخر کے سجا ہاتھ چوک کے کہیں گے سبحان اللہ بڑا توجہ بڑا جملہ جی ذکرین دیے کنی اعلیٰ شان ویکھو ذکرین دیے کنی اعلیٰ شان ویکھو رتبہ پایا ہے کنہ پاک عثمان ویکھو دلہا بن کے آیا ہے دلہا بن کے آیا ہے ویڑے دووار محمد دے دلہا بن کے آیا ہے دلہا بن کے آیا ہے دلہا بن کے آیا ہے ویڑے دووار محمد دے صدیق عمر عثمان صدیق عمر عثمان ہے یار محمد دے صدیق عمر عثمان ہے یار محمد دے صدیق عمر عثمان ہے یار محمد دے آخری جملہ تے پھر ایک شعر پیش کر کے اجازت چاہوں گا مک دی فدا مکا جب مک گئے رولا مک دی فدا مکا جب مک گیا رولا جدا جدا نبی مولا جدا جدا نبی مولا علی دا مولا جدا جدا نبی مولا جدا جدا نبی مولا جدا جدا نبی مولا علی دا مولا علی دا مولا علی دا مولا پڑھ فرمان کدی پڑھ
फरमान कदी सरकार मुहम्मद दे, पढ़ फरमान कदी सरकार मुहम्मद दे। सिद्दीक उमर उस्मान, सिद्दीक उमर उस्मान है यार मुहम्मद दे। शेरे खुदा भी ने, शेरे खुदा भी ने दिलदार मुहम्मद ने। और आखिरी जुमला मैं जरूर सुनाना, तुसा वीडियो दे विच वेख्या होना जी वायरल हुई है, कहते हैं कि फलां जगह जाके कर्जा ना मंगो, फलां जगह कुछ ना करो, फलां दरबार से टुर फलां को चले जाओ, सारे मसले हल हो जाएंगे। आओ साड़ी दावत की है, सिर्फ एक पैरा पेश करना तो ईमान ताज़ा हो जाए तो साडा दावत विच हिस्सा पै जाए। तवज्जो नाल अल्लाह वाले लोकां नूं बुलांदे रवांगे, अल्लाह वाले लोकां नूं बुलांदे रवांगे। तौहीदियां तौहीद, तौहीदियां तौहीद सुनांदे रवांगे। जेड़े तौहीदी बैठे ने, तौहीदी बैठे ने, वो कहेंगे सुभान अल्लाह, बाकियां नूं कुछ नहीं कहना। अल्लाह वाले लोकां नूं बुलांदे रवांगे, अल्लाह वाले लोकां नूं बुलांदे रवांगे। तौहीदियां तौहीद सुनांदे रवांगे, तौहीदियां तौहीद सुनांदे रवांगे। अल्लाह कल्ला मुश्किल आसान करदा, मेहरबानी अल्लाह मेहरबान करदा, मेहरबानी अल्लाह मेहरबान करदा। पैगाम ए तौहीद दा, पैगाम ए तौहीद दा सुनांदे रवांगे। अल्लाह वाले लोकां नूं बुलांदे रवांगे, तौहीदियां तौहीद सुनांदे रवांगे। अल्लाह वाले लोकां नूं बुलांदे रवांगे, अल्लाह वाले लोकां नूं बुलांदे रवांगे, अल्लाह वाले लोकां नूं बुलांदे रवांगे। तौहीदियां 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 तौहीद सुनांदे रवांगे। अल्लाह वाले लोकां नूं बुलांदे रवांगे, अल्लाह वाले लोकां नूं बुलांदे रवांगे।